السلام علیکم۔ ہاں جی ویرو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیریت اے؟ تے اسیں پہنچ گئے ماڈل ٹاؤن کم واسطے۔ کم شروع کردے آں۔ اج بڑی اک نا اہم چیز تہانوں دکھانی اے، بڑی زبردست، دیکھنی لازمی اے، شیلف لانی اے تے اوہ دیکھنا کس طریقے نال اسیں لا رہے آں، کم کرن آ رہے آں۔ تے کم دی ویڈیو ہوندیاں زیادہ تر میریاں، تے کم تہانوں دکھائی دا کی کردے، شیشے دا، المونیم دا اپنا کم اے۔ کم نہ ہووے تے فیر ویڈیو ہور کوئی پا دئی دی ادھر ادھر دی، کھانے شانے دی یا کوئی۔ تے ایہہ گراؤنڈ دے سامنے تہانوں دسیا سی، فٹبال گراؤنڈ اے تے ایتھے کم کری دا۔ ادھر کرکٹ وی ہو رہی اے۔ ہیں، تے رانے نے آنا سی تے رانا ہجے پہنچیا نئیں۔ رانے نوں میں فون کر رہیا، اوہنے شیلف لگانی نال میرے۔ ہیں، شیلف ہیگی صرف 1 فٹ بائی 10 فٹ لمبی۔ اوہ ہن تہانوں دکھانے آں کس طرح لگانی۔ ایہہ دیکھو، کرکٹ the ground اے تے کرکٹ ہو رہی اے۔ ٹھیک اے، کیمرے لگے ہوئے نیں اوتھے وی، اوہ دیکھو۔ تے قاسم دا اج میچ وی اے۔ تے ایہہ دیکھو۔ ایتھے کم کرنا اے، اوتھے گراؤنڈ اے۔ ایہہ کوئی ماڈل ٹاؤن دے وچ، ٹھیک اے نا؟ ہاں، منی میچ ہیگا۔ ایہہ دیکھو، بڑا زبردست۔ او بچ گیا، چوکا ہوندا۔ دو رن بنے نیں، دو رن، ٹھیک اے۔ ایہہ نا بھتیجا تاں میں تہانوں دکھایا نا قاسم کھیڈدا وا کرکٹ، اوہدے میچ ٹرائل ہونے آ 17 دے، اوہ تہانوں دکھاواں گے انشاءاللہ، بالکل لاگے کر کے اوہ وی تہانوں میچ دکھایا۔ دیکھ، میں کہیا ایتھے کھڑے تے ہیں، دکھا دئیے تہانوں دو گینداں اچھیاں جیہیاں۔ تے باقی کم کردے آں، دیکھدے آں انشاءاللہ کم۔ ایہہ نا بھتیجا تاں میں تہانوں دکھایا نا قاسم کھیڈدا وا کرکٹ، اوہدے میچ ٹرائل ہونے آ 17 دے، اوہ تہانوں دکھاواں گے انشاءاللہ، بالکل لاگے کر کے اوہ وی تہانوں میچ دکھایا۔ دیکھ، میں کہیا ایتھے کھڑے تے ہیں، دکھا دئیے تہانوں دو گینداں اچھیاں جیہیاں۔ تے باقی کم کردے آں، دیکھدے آں انشاءاللہ کم ہو رہیا کوئی۔ تے کیمرے لگے ہوئے نیں، دیکھو۔ تہانوں میں کہیا کرکٹ میچ ای دکھا دئیے بھائی۔ دیکھو، جنی دیر کم نئیں شروع ہوندا۔ چوکا لگ گیا او بھائی، او گیند۔ اچھا ہو رہیا میچ نا، کوئی انٹرنیشنل ای اے۔ لو، کیمرے ٹھیک ہو گیا، تہانوں دکھاتا۔ ہن چلیے کم دا دیکھیے، منڈے آ رہے آ جے، رانا تے اوہ وی تہانوں دکھانے آں، میچ وی تہانوں دکھا تا، اج انجوائے کرو۔ رانا آ جا، آ جا۔ فریدی شیلف دے تھلے نہ آ جی۔ رانے نے کم کیتا شروع کر۔ رانا۔ ایتھے دیکھ۔ 1 فٹ اپروں چھڈنا۔ ٹھیک اے؟ تے 1 فٹ ایدھروں ہائٹ توں۔ سٹول وغیرہ نہیں ملے گے؟ کوئی چھوٹا ہووے، ایویں 1.5-2 فٹ۔ توں چھوٹا ہو گیا۔ نہیں، اوہ گل نہیں۔ ایہہ شیٹ توں نظر نہیں آنا، فیر توں مارکر نہیں آنا۔ نیلے رنگ دا۔ نیلے رنگ دا۔ مارکر چٹا ہونا چاہیدا، اوہ نظر آئے گا۔ ہیں؟ ایہدے وچ لگنی شیلف جیہڑی لا رہیا رانا۔ ایہہ میں تہانوں کہیا سی، بڑی دیکھن والی چیز اے۔ اہم جیہڑی دکھا رہیا رانا لا رہیا، تہانوں لگ پتا جائے گا۔ اج میچ وی دکھایا، کرکٹ دا میچ ہو رہیا سامنے۔ اچھا۔ ہاں جی، بڑا زبردست میچ ہو رہیا رانا جی۔ ایہہ لائٹاں جلا، بریک برما لا کے رانا سوراخ کریں۔ جنا بریک ہوئے گا نا، اونا صحیح سوراخ۔ تے ایہدے وچ گوریاں بڑا پیار نال لانا۔ کنے اک سوتر تے لا رہیا؟ 12 دو سوتر۔ ہیں جی، غفار صاحب تسیں لودھراں ویکھے ہونے آ۔ ہاں جی۔ ایہہ اوہ ہی نیں، ہن آ گئے لاہور محبت دے نال۔ بالکل۔ اچھا، ایہہ سینٹر چ آ۔ ہاں۔ تے ایہہ وی جیہڑا ایتھے سینٹر چ لگا۔ ہاں۔ دو اودھر سائیڈاں تے۔ توں ایتھے کنے لانے آ؟ اک۔ نہیں، ٹوٹل کنے لانے؟ تن۔ ایس دیوار نال؟ ہاں جی۔ ٹھیک اے۔ اک ایہہ آ گیا، اک ایتھے آ گیا۔ ہاں، اک اودھر آ جائے گا۔ اک اودھر آ گیا۔ تے دو سائیڈاں۔ ٹھیک اے۔ ایہہ کلمپ۔ ہاں جی۔ دکھاؤ جی۔ ایہہ کلمپ اے سٹیل دا، ٹھیک اے نا؟ ایہدے وچ شیشہ لگنا۔ فیر نا اوہ پتھر دے وچ سوراخ کرن ڈیا سی، اسیں کہیا شیٹ اے۔ ایہہ والی ایہہ شیٹ نہیں جی، پتھر اے۔ ہاں۔ پتھر دے وچ سوراخ نہیں ہو رہیا۔ ہن رانا لائے گا ورما شیشے والا۔ شیشے والا ورما ایہہ جیہڑا، ایہدے نال کراں گے سوراخ فیر۔ اوہدے سوراخ جیہڑا نا ڈرل دے دوجے عام ورمے نال نہیں ہو رہیا، پیچ اس طرح نہیں لگنا۔ ایہہ لگے گا شیشے والا ورما، پتھر نوں کٹے گا، فیر اوہدے وچ گٹی لا کے پیچ لگنا۔ رانا 8 ایم دا لا، گٹی لگنی اے، 6 ایم دے وچ تھوڑو لگنی گٹی۔ ہاں۔ اگلا کنا تے اے؟ پچھلا 2.7 تے لایا۔ 10 تے؟ 2 انچ 7 سوتر۔ تے اگلا سوتر گھٹ 10۔ سوتر گھٹ 10۔ ٹھیک اے، کیونکہ پتھر اے ایہہ سارا۔ ایدھر بنی شیٹ صرف لگی۔ شیلف لگ گئی اے تے رانے نے نا سوراخ مار کے کلمپ لائے سی، شیشہ ہو گئی شیلف ٹائٹ۔ تے ہن بدلن لگے آں کلمپ، چھوٹے لاؤن لگے تاکہ اوہ بہتر ہو جائے کم۔ شیلف تسیں دسنا کیسی لگی؟ صحیح طرح نا لائٹ نہیں گی، لائٹ ہووے بڑی زبردست نظر آوے۔ لو، ہیلو، ایہہ شیلف لگ گئی اے۔ اج دا کم دیکھنا، ولاگ بڑا بہترین مزیدار لگے گا۔ تے لو جی، اوکے ہو گیا، شیلف لگ گئی اے۔ تے ہن تسیں سبسکرائب کرنا تے شیئر کرنا، لائک کرنا، سب نے ایہہ نہیں بھلنا۔ لائک کرنا، شیئر کرنا، فالو کرنا۔ ہاں، سبسکرائب۔ سبسکرائب کرنا۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ اج دا ولاگ ایہہ ہی اے۔ تے فیر اللہ کرے کم کوئی چلدا، تہانوں سارے ولاگ دکھایا کرنے کم دے۔ تے تسیں ذرا ایہہ دسیا کرنا کم ٹھیک ہویا کہ نہیں ہویا ٹھیک۔